سورت عادیات کے دے انسان محنت ذکر کی تو مثال کے او دو بدبخت انسان ناشکری بیانے تیور دے دمرا ناشکر دے دے سارون ام لاندے ساروی دے خپل مالک پورا قدر عزت عرص کی ادے نکی نمثال کے ذکر کی بسم اللہ الرحمن الرحیم والعادیات ضبحاً گوادی اغا سنا چی منڈی وی او دو سنین اواز راقیم ضبحا و تلیمش اس چی منڈا وی تیزا ناغی منڈی سر دو سنین اواز راقی فالموریات قدحاً پور اخکن کی دی دخل اخکونا ولی چی بگڑا باندی قول بی نور سنو زکا چی نالو نی پکا نا فالمغیرات صبحاً لوٹا چون کی دی پا دشمن باندی پا وقت سبا کی فاسر نبی نقان اجتون کی دی پا دی سر دوڑی لگا نپس ننوزی پا دی پلی مندی سر پل اختر دی دشمن کی دادا اسنو حال اللہ ذکر چیدی و مجازی مالک دلان دیغی دمرا محنت و مشقت کی کنا یقیناً دا انسان دا خپل رب دیر ناشکر دی لکنو دو دیر ناشکر دی کنود وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ او دے پا دے خپل ناشکرے باندے خکوئی گی دلتا ما قدر خبر دی مرض ایسا دے کنود ناشکری سبب ایسا دے وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ دنیا سر محبت دے مرض دے سبب دے او علاج ایسا دے اَفَلَا يَعْلَمُ اِذَا بُعْثِرَ مَا فِي الْقُبُورِ عقیدہ دا قیامت دے نپوئی گی کل جی جو اندی کری شیعا جی پا قبرنو کی دی وَحُسْتِلَا اُخْكَارَ کری شیعا رازونا جی پسینو کی دی بے شک رب دی پا دی خلق باندی پا دورت باندی خبردار دی